وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحبك يا حبیب اللہ. مل کے دروشی پڑھو. الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحبك يا حبیب اللہ. بندے جی کافی پیچھے آ رہے ہیں, جگہ کوئی نہیں, مہربانی کرو تھوڑے تھوڑے قریب ہو جائے. ایسا نہیں ہو, جنی جگہ ہے ایک باری فل کر دو, مہربانی. جزاک اللہ. یقیناً چودھری محمد عشرت ریاض مرحوم دے جان دے نال اس گھر دے اندر کافی خلا آ گیا ہے. انہاں دے بھائی چودھری علی صاحب, بھتیجے صاحب, شفیق صاحب, اویس صاحب, عمران صاحب, دیگر میرے بھائی سارے غمزدہ نے الحمدللہ بہت اچھے بندے سن, خوش اخلاق, محبت, پیار کرنے والے. اللہ تعالیٰ انہوں نے بخشش فرمائے. کسی پنجابی دے شاعر نے بڑا پیارا کلام لکھا ہے, دو شعر سماعت فرماؤ. او رام رون دیاں نے جدروں دی میرا یار گیا. او رام رون دیاں نے جدروں دی میرا یار گیا. غماں دا ماریا سانوں وینا مار گیا. او رام رون دیاں نے جدروں دی میرا یار گیا. ریاض کول تے سب کچھ ہی میرے کول ریاض کول تے سب کچھ ہی میرے کول ریا. جے ٹر گیا تے میرا چین تے قرار گیا. جے ٹر گیا تے میرا چین تے قرار گیا. جے ٹر گیا تے میرا
مار گیا اور کسے دی یاد نے کی تائب قرار مینوں کسے دی یاد نے کیتا ہے بے قرار مینوں کسے دی یاد نے کی تائب قرار مینوں کسے دا درد حیاتی میری سوار گیا کسے دا درد حیاتی میری سوار گیا غماں دا ماریا سانوں وی نال مار گیا اللہ رب العزت دی حمد و ثنا نعت حبیب کبریا علیہ تحیت و ثناء بعد سادات کرام پیر سید جمشید شاہ صاحب آستانہ علیہ مناور شریف سراخان مصطفیٰ میرے عزیز دوستو بزرگو آج دی بابرکت محفل بسیل اصلاح سال ثواب ختم کل شریف چودھری محمد بلال صاحب چودھری محمد عکاش صاحب انہاں دے والد گرامی لالا جی چودھری محمد اشرف مرحوم و مغفور جنہ دی وجہ تو یہ ڈیرہ مشہور ہے انہاں دے بھائی جان چودھری علی صاحب دے بھائی چودھری محمد عشرت ریاض مرحوم دی سال ثواب دی خاطر میں تسی سارے جمایا اللہ کم الحاکمین دی بارگاہ وچ دعائے رب ذوالجلال حضور دا صدقہ مرحوم دی بخشش فرمائے